جی، جی۔ ہک پکھی واس۔ اچھا۔ تے ہک سردار دی رعیت وچ ونج کے اوہ اپنیاں پکھیاں لیندا۔ اچھا۔ تے اجے اوہ پکھیاں لیندا ہی ودا ہوندا تے کجھ دیر توں بعد اتھوں دے سردار دا حکم آ ویندا۔ جی ہاں۔ کہ تینوں اتھے رہن دی کوئی اجازت نہیں، توں اپنیاں پکھیاں کوں پٹ لے۔ جی ہاں۔ تے پکھی واس آہدا، ٹھیک ہے، وطن وطن آلیاں دے۔ بالکل ایہہ گل ہے۔ تے منت کریندا سردار دی۔ جی ہاں۔ تے منت وچ کی آہدا؟ فرماؤ۔ آہدا، بھائی مینوں ٹورو نہیں، تہاڈا نوکر بن کے ساری زندگی نوکری دیساں۔ کیا بات ہے۔ مینوں ٹورو نہیں، تہاڈا نوکر بن کے ساری زندگی نوکری دیساں۔ ہاں۔ نت دھوڑ تہاڈیاں جتیاں دی ودا پپڑیاں نال پجیساں۔ جیو۔ تے تعظیم وچ وال دا فرق نہ آسی، تہاڈی زیارت حج سمجھیساں۔ ودے بعد وچ لوک مثالاں دیسن، انج درد پریت پلیساں۔ جیو۔ تاں اس توں بعد او سردار دا حکم اونجے ہی رہندا کہ تینوں اتھے رہن دی اجازت راؤ صاحب کوئی نہیں، توں اپنیاں پکھیاں پٹ لے۔ تاں پکھی واس آہدا، ٹھیک ہے سردار جی، وطن وطن آلیاں دے نیں۔ پکھی واساں دی مان کوئی نہیں۔ پر مجبوری ایہہ ہے کہ ہن ویلا کوئی نہیں۔ تے پکھی واس اوہدے نال وعدہ کریندا سردار نال۔ وعدہ سننا۔ کیہڑا جی؟ او آہدا، بھائی میں دھمی دا سورج راہ ابھریساں، ہن کر نہیں بے آرام اے۔ جیو۔ میں دھمی دا سورج راہ ابھریساں، ہن کر نہیں بے آرام اے۔ تے میرے ٹرن the خیر اے لہہ جاویں، تیرے مگروں کل الزام اے۔ جیو۔ تے وگ ویساں درد نہ ہوون دیساں، تساں لگدیاں نوں بدنام اے۔ دھمی نظر نہ آساں کرن دیو، چھڑا اج دی رات قیام اے۔ جی ہاں، صاحب۔ اس توں بعد ملک ندیم۔ جی، جی۔ پکھی واس وعدے مطابق پوہ پھٹن توں پہلے پکھی واس او نگری چوں اپنیاں پکھیاں پٹ لیندا۔ کوچ کر ویندا۔ پکھیاں پٹ کے نگری چوں دور نکل کے اس سردار دی نگری دے منہ کر کے آہدا، راؤ صاحب، بھائی پکھی واساں پکھیاں لد لئیاں نیں تے لے درد سنبھال جاگیر اے۔ جی ہاں۔ پکھی واساں پکھیاں لد لئیاں۔ جی ہاں۔ تے لے درد سنبھال جاگیر اے، توئیں سجن رئیس دی نگری چوں کیتی ویندن کوچ فقیر اے۔ جیو۔ تے جھکی نہیں متاں ساڈیاں پکھیاں وچ، کدی لے آوی تقدیر اے۔ تے تیری لوڑ مٹیساں ویچنی پے گئی، بھاویں تن دی ہک ہک لیر اے۔ جیو، کیا بات ہے، کیا بات ہے۔ تاں اس توں بعد پکھی واس ٹردا ہی ویندا تے منکھ کوں آہدا، راؤ صاحب، بھائی مل کچ دا لائے ہیرے نوں تے بھلا ہووی سجن صراف اے۔ ہاں۔ مل کچ دا لائے ہیرے نوں، جی ہاں، بھلا ہووی سجن صراف اے۔ تیری شاہی اچ رہ کے ویکھ لیا اے، توں عادل دا انصاف اے۔ تے اگاں کوئی سرکار تے بھار نہ دیسی۔ جیو۔ کریں پچھلیاں غلطیاں معاف اے، پیا حسن تاں دوروں کر لیسی، تیرے شہر دا درد طواف اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تاں اس توں بعد پکھی واس اس نگری چوں پکھیاں پٹ کے لنگھ ویندا۔ کجھ لنگھاں توں بعد اسے نگری دا اسے پکھی واس نوں ہک بندہ ملدا۔ اچھا۔ تاں پکھی واس اس بندے نوں آہدا، وئی جدوں اپنے وطن تے ونجیں نا، جی، تے اپنے سردار نوں میرے سلام دے، جی، پیغام دے۔ تاں او بندہ آہدا، کی پیغام ہے ساڈے سردار واسطے؟ تاں او پکھی واس اس نوں آہدا، بھئی اونوں آکھیں، بھئی جتھوں جھنکاں نال وسیب چھڑائے، او بشر بڑا غمگین اے۔ کیا بات ہے۔ راؤ صاحب، بھئی جتھوں جھنکاں نال وسیب چھڑائے، جی ہاں، او بشر بڑا غمگین اے۔ تے پریشانیاں دے اݨ سونہیاں راہ تے ٹھلے کھاندا نت مسکین اے۔ ہاں۔ تے ندیم صاحب، اج بھاویں اس مجبور دے مان مکا کے بالکل نہیں گل۔ کیتی سانگیاں دی توہین ای، اونوں وت وی تیرے جیہا کوئی نہیں ݙسدا، جے رب تے درد یقین ای۔ جیو راؤ صاحب، جیو۔ کیا بات، کمال ہے بس۔